2 گھنٹے سانوں بڑی مشکل دے نال اسیں کڈھے تے مچھراں نے میرا تے برا حال کر دتا سی۔ ایداں مچھر نے، بازو میرے سج گئے سیگے۔ تے مچھر میرے کن چ آ کے کہندا کہ پکھے نوں میں کچھ نہیں جاندا، میں آپ ہیلی کاپٹر ہاں۔ کی آں؟ ہیلی کاپٹر واں۔ مقدس، اٹھ، اٹھ، بارش شروع ہو گئی۔ اٹھ، اٹھ، اٹھ۔ بارش ہو گئی شروع، شروع، اٹھ، اٹھ، شاباش۔ ماشاءاللہ جی، ساڈا بکرے دا سالن جیہڑا نا تیار ہو گیا۔ تہاڈے نال وی انشاءاللہ شیئر کردے آں اور کھانے چ کی کی چیزاں، اوہ وی تہاڈے نال انشاءاللہ شیئر کراں گے۔ السلام علیکم۔ یہ مچھردانی کتنے کا ہے خان بھائی؟ 1100۔ اچھا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی آں میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک آں۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ جی نا ہن مہندی لگان لگی۔ تے جیہڑے نا میں پورا پتا جیہڑا سٹیکراں دا لے کے رکھیا سیگا تے لگا کے نا تے مہندی لاؤنی سوکھی ہو جاندی۔ تے میں ہن آہ دو ڈیزائن لگائے آ، کداں دے لگ رہے آ تے تسیں کمنٹ کر کے ضرور دسنا۔ تہانوں کداں لگ رہے آ؟ گڈ۔ السلام علیکم میری یوٹیوب فیملی۔ ماشاءاللہ جی، مقدس دے ہتھ تے جی ایہہ ڈیزائن میں بنایا، ایہہ دیکھو انگلی نال بنایا۔ میں اوداں ہی مل دتی تے ایدھر میں اتے سٹ کے نا تے ہتھ دے انگلی نال مل دتی سی، یعنی کہ صحیح لگ جاوے۔ تے ایدھر ایدھر توں آپے لا لئیں ہے۔ الحمدللہ جی، مہندی تے میں لگا لئی۔ کداں دی لگ رہی ہے، تسیں کمنٹ کر کے ضرور دسنا وا۔ راتیں فیر 12 وجے نا نھیری اینی آئی تے فیر دوبارہ لالٹین جیہڑی میں پہلے دھوتی سیگی تے دوبارہ نھیری نال خراب ہو گئی تے ہن ایہنوں دھونے آں، صاف ستھرا کراں گے تاکہ نا فیر اجے چپچپی جیہی میل اتے جمی پئی۔ باقی تے گھر دی صفائی ہو گئی الحمدللہ، چمکن ڈیا۔ فیر جدوں اک چیز بھاویں گندی لگے نا تاں فیر گھر ہور ای گندا لگدا۔ اس کر کے ایہنوں وی صاف کردے آں، فیر گھر سوہنا ہو جائے گا۔ تے گھڑے گھڑونجی ایہہ وی دھونے والی ہے تے ایہنوں وی دھونا۔ پہلے لالٹین دھونے، فیر گھڑا تے گھڑونجی۔ ایہنوں لالٹین نوں بڑا احتیاط نال دھونا پیندا، نہیں تے ایہہ چ پانی چلا گیا تے مٹی دے تیل چ پانی مکس ہو گیا نا، فیر چلنی نہیں۔ الحمدللہ جی، لالٹین تے میں دھو لئی آ، پر جیہڑا ایہدا اپر رنگ کیتا سی نا، اوہ اتر گیا تے نیچے جیہڑا سٹیل نکل آیا۔ پر ایہہ کہ تھلے والا کلر وی سٹیل دا نا کنا چمکن ڈیا۔ تے میں سوچدی پئی ایہنوں لاہ دئیے، پر فیر وی نا جیہڑے جتھے جتھے سٹیل the colour بالکل خراب ہویا، اوہ فیر اوہ برا لگنا۔ ایہنوں دوبارہ توں فیر کر داں گے تاکہ اکو جیہا کلر ہو جاوے۔ اک گل دا فائدہ ای نہیں ہیگا، پتا کیہڑا؟ کہ مہندی لا لو نا تے لائی دا اسیں پنڈاں والے لوک تے بعد چ کماں نوں لگ جائی دا، اوہ فیر اتر جاندی۔ تے ہن فیر تھوڑا تھوڑا کر کے نا اتردی پئی۔ ایہنوں رکھ دینے ایتھے تاکہ خشک ہو جاوے تے فیر ایہنوں جوڑاں گے۔ تے لالٹین ہن سکنے رکھ تی نا، ہن پرندیاں دے برتن نوں نا دھو کے تے اوہ چ پانی پا کے رکھ دیں، کیونکہ پرندے اڈ کے آندے نیں تے پانی پیندے۔ چلو پانی پین گے تے دعا دین گے۔ پرندے دا پانی جیہڑا نا اسیں تن ٹائم پائی دا ہوندا، تن چار ٹائم لازمی پائی دا، کیونکہ پرندے دا پانی جیہڑا نا دھپ آئی گرمی تے گرم ہو جاندا۔ کہ چڑیا آئی سیگی پانی پین واسطے تے برتن دیکھیا تے خالی تے فیر اڈ گئی۔ تے ہن ایہناں نوں برتن چ پانی پا کے رکھدے آں تاکہ پرندے پانی پین۔ تے ہن جی بسم اللہ کردے آں، گھڑیاں دی واری آ گئی۔ الحمدللہ جی، گھر دے تے سارے کم ختم ہو گئے تے ہن جی سالن تاں ہے نہیں سی۔ ہن شام دی ہانڈی روٹی the time آ تے ہانڈی روٹی دی تیاری کردے آں۔ تے تیاری کی کرنی، ہانڈی دے وچ میں بناؤن لگی آں سبز مرچاں تے پیاز نوں فرائی کراں گی تے اس دے نال فیر تازہ تازہ گرم گرم روٹیاں ہون گیاں۔ تے ہن مصالحہ چڑھا دینے آں تے سب توں پہلے نا جنت گل نوں کپڑے پہنانے، کیونکہ نا میں نوایا سی ایہنوں تے اوہدے نکر شرٹ پوا کے تے سوا دتا۔ ہن جھولے چ ستی ہوئی سی، ہن اٹھی ہے تے میں ہن کپڑے لے کے آئی۔ مرچاں جدوں میں کٹنیاں نا تے فیر مرچاں فیر کیہنوں پٹن گیاں، کیونکہ ہتھ جیہڑے نا فیر مرچاں والے ہو جانے۔ اس توں پہلے کہ میں کٹاں تے پہلے کہ جنت دے کپڑے پوانی آں تاکہ فیر اوہ اپنے آہرے لگی رہے گی، کھیلدی رہے گی، میں آپدا کم کرنی آں۔ مقدس، مقدس، آہ کپڑے پوان لگی جنت نوں؟ ہاں جی۔ ہیں؟ ہاں جی۔ چلو، سرمہ وی لازمی پایا کر، سرمہ دن وی پایا کر، دو کو واری رات نوں وی پایا کر، ٹھیک ہے نا؟ تے میں ہن جی کراں جا کے پتہ مچھردانی دا، ہاں جی۔ کیونکہ راتی آپاں روز اندر تڑفدے آں۔ اپنی تاں خیر ہے، لیکن بچی وچاری ساری رات کدی ادھر کدی ادھر روندی ہے۔ مچھردانی لے تاکہ باہر مچھردانی لا کے سوں گے کراں گے، ہیں؟ تے پتہ کردے آں سڑک تے، ادھر میں دیکھیا سی پھاٹکاں دے کول، اوتھے مچھردانی وکدیاں پئی سی، تے جانے آں اوتھوں میں پتہ کر کے آؤنا۔ اونی دیر توں آہ پیاز پیوز کٹ کے نا سالن بنا لا، ٹھیک ہے؟ ایتھے جی کتے بیٹھے ہوندے سی مچھردانیاں لا کے، تے ہن اگے وی جا کے دیکھ لینے آں، کیونکہ ایتھے کتے نظر تے نہیں آ رہے۔ جے اگر ایتھوں نہ لبھے تو پھر شہروں جا کے لینا پوے گا مچھردانی۔ السلام علیکم۔ یہ مچھردانی کتنے کا ہے خان بھائی؟ یہ 1100۔ اچھا، 1100 کا۔ اس میں کتنے کلر ہیں؟ اور بھی ہے کوئی؟ میرے پاس آخری پیس رہ گیا۔ یہ آخری پیس ہے؟ آخری پیس۔ یار، مجھے تو دو چاہیے تھے۔ آخری پیس رہ گیا سر۔ یہ دو چھوٹا رہ گیا، وہ والا رنگ والا رہ گیا۔ نہیں، نہیں، مجھے یہی دو چاہیے تھا۔ مل جائے گا آج؟ آج نہیں۔ یا کسی اور کے پاس ایک پڑا ہو تو میں وہاں سے لے لیتا ہوں۔ وہ دکان تے مل جائے گا، وہ پچھلی پھاٹک تے۔ مچھردانی جی میں لبھ رہیا سی تے بھائی ہور حسن ہوراں the phone آ گیا کہ سر کتھے ہو؟ تے میں کہیا سر ایتھے سڑک تے پھردا، مچھردانی لبھدا پیا۔ کہندے آ جاؤ پھر، چاہ میں بنائی کھڑا تے پینے آں۔ تے ایہہ تے قدرتی دیکھو، دانے دانے پہ لکھا ہے کھانے والے کا نام۔ کیوں حسن بھائی؟ جی بالکل۔ تے ہن ایتھے چاہ پینے آں تے چاہ پی کے تے پھر جانے آں۔ مچھردانی جی میں اوتھے رستے لبھ رہیا سی، اک پٹھان کول لبھی ہے، لیکن اوہدے کول ہیگی اک۔ تہانوں میں کیہڑی جگہ دسی سی نا، اوتھے جاؤ۔ کیہڑی بھلا؟ او شاید غلہ منڈی۔ ایتھے نہیں او مٹی دے برتن پئے؟ ہاں، ہاں، ہاں۔ اوہدے سامنے۔ اچھا، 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 میرے او گل ذہن چ نکل گئی۔ تے نال جی ایہہ ٹک دا بسکٹ پیا، ایہہ کھانے آں۔ میں نمکین، میں مٹھا نہیں سی۔ مٹھا کی آ، سیویاں کھائیاں تے جناب قبض ہو گئی مینوں۔ قسمیں؟ قسمیں۔ اوہدا وی علاج ہے۔ لو جی، ایتھے آیا تے ایتھے وی مچھردانی نہیں ملی۔ ایہہ پئیاں وا، ایہہ وی کھانا۔ مچھردانی کتنے کی ہے آپ کے پاس؟ وہ چارپائی والی مچھردانی کتنے کی ہے؟ 950، 950۔ وہ ادھر میں نے پتہ کیا، انہوں نے آپ کا بتایا کہ ادھر ان کے پاس ہے۔ کل آ جائیں گے پکا؟ کس ٹائم آ جائے گی؟ صبح 9 بجے۔ 9 بجے آ جائے گی۔ شہر آ گیا جی، شہر سارا بازار پھریا، پھرن توں بعد جی اک دکان ایتھے بھائی ہوراں کولوں۔ کپڑے۔ کیہڑے؟ کی چیز ہے؟ اچھا جی، ماشاءاللہ جی، ایہہ مچھردانی لبھی تے اک کپڑے دی دکان ہے دراصل۔ تے میں کسے کول پچھیا اوتھوں تے اوہنے کہیا ایس کپڑے دی دکان کول مچھردانی پئی ہوندی ہے۔ تے ایہدا کلر جیہڑا ہے، ایہہ میرون ہے۔ تے ہن ریٹ پچھدے آں۔ سر، ایہدی پرائس کنی ہے؟ 1300 جی، حاجی لطیف دی ہے، کورین نیٹ۔ 1300 روپیہ، بہت یار زبردست، نہیں مہنگی دے رہے ہو؟ زبردست نہیں، پرائس ہی ایہہ ہے جی، لوکل لیاندے نہیں ہیگے۔ اچھا، ایہہ کیہڑا کپڑا لگیا ہے؟ پیراشوٹ نیچے لگی ہوئی ہے، کورین نیٹ۔ اچھا، تے جیہڑی ایہہ پٹھاناں پٹھوناں کول پئی ہوندی، اوہ کی؟ آندی رائے ونڈ دی بندی ہے۔ جی، اک ایہہ میرون ہو گئی، اک ایہہ لائٹ عثمانی کلر ہے۔ اک دیکھ سوراخ سروخ نہ ہووے بس۔ چیک کرنا وا۔ اچھا۔ ہاں جی، اوہ تہاڈی اوہ بعد چوں اس چیز دی کوئی بات۔ ایہہ تسی چینج کر دیو سر، ایہہ داغ لگیا تھلے اک۔ ہاں جی، تسی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اینی دیر لا کے تسی؟ سر، اینی دیر لا کے تے میں ضرور آیا، ایہدے چ میں شک، جھوٹ نہیں بول رہیا۔ دراصل ایتھوں گیا، پہلے مچھردانی لبھ رہیا، جنت کولوں کھنس شروع ہو گئی، دوڑ کے جا، دوڑ کے جا، دوڑ کے۔ کی ہو گیا؟ اللہ معاف کرے، کی ہویا سو؟ ہیں؟ دودھ کڈھیا سو؟ نہیں، میں کہیا پتہ نہیں الٹی نے کر دتی۔ ہاں، ایتھوں گیا واں۔ ہاں جی۔ دوست the phone آ گیا، حسن بھائی دا۔ اوہدے گھر دے نال ہی اوتھے جیہڑا نا سڑک تے اُتے مچھردانی لاندے، اوتھوں نہیں لبھی۔ فیر اوتھے چاہ پیتی، چاہ پی کے واپس فیر پورا شہر چلا گیا، اوتھوں پورا شہر پھریا۔ دو بندیاں کول گیا، اوہناں کہیا جی مچھردانی سویرے آ جائے گی۔ فیر مارکیٹ وچ اک بندے کول پچھیا، میں کہیا یار میں مچھردانی لینی، مینوں کتھوں لبھے گی؟ اوہنے مینوں کہیا بھئی یار فلانی دکان توں لبھے گی۔ فیر اوتھے گیا تے اوتھوں فیر جی ایہہ دو مچھردانیاں لئیاں۔ پہلے چیک کیتیاں تسلی نال، میں کہیا کدھروں پھٹیاں پھٹیاں تے نہیں ہوئیاں۔ ہن ایہہ دیکھ کے توں کیہڑی لینی، تیری کیہڑی پسند ہے؟ تے جنت گل اینا روئی، اینا روئی، میرے کول چپ ہی نہ کرے۔ کیوں؟ میں تہاڈا انتظار کردی پئی سی۔ دم دم کردے تے سیٹ ہو جانا سی۔ اچھا، دم میں کر دینا۔ تے پہلے مچھردانی دیکھ، اک آہ نیلی ہے۔ اچھا۔ زبردست۔ صحیح ہے؟ تے دوجی کھول کے دیکھ۔ کھل جانی۔ کھل جانی، اوہدے وچ پیک کر دینا، فیر جدوں چارپائیاں پاواں گے اودوں کھولنی۔ اوہ ٹریکٹر طرح زور لا رہی ہے جنت گل۔ پت کی ہویا؟ جھوٹا دیواں؟ اچھا، اللہ، او اللہ۔ ایہہ وی صحیح اے، ایہہ میرون ہیگی، اوہ بلو ہیگی، جیہڑی توں لینی اوہ لے لا۔ کہ توں کیہڑی لینی؟ تینوں کیہڑی پسند اے؟ ہس نہ نا، پسند کر، کیہڑی پسند آ؟ ہسی جانی اے کملیاں طرح۔ بلو دیکھن ڈئی آں تے اوہدا کلر چینج آ نا۔ ہاں، تے جیہڑی تینوں پسند اے اوہ لے لا۔ اک گل تے سنو، اوندا ہیگا ایہہ کپڑا روشنی والا، ایندا ہیگا جیہڑا بلیک اے نا، ایہہ کالا جیہا۔ تینوں جیہڑی پسند اے توں اوہ لے لے یار، بلیک بلو نوں چھڈ توں۔ چل ہن کدی اک دن آہ جا، کدی اک دن اوہ جا۔ چلو، جداں توں راضی ہوندی اوداں کر لے۔ ٹھیک اے؟ ٹھیک اے۔ ہاں، ہن ایتھے منجیاں وچھائیے، اوہ منجی چک کے لے آؤنے آں تے پکھا لائیے، جنت گل نوں اج ٹھنڈی ہوا سوائیے، کیونکہ اندر تڑف جائیدا، یقین کر جا مقدس۔ تے بکرا بنا لیا؟ بکرا؟ ہاں۔ بنا لیا کدوں۔ بنا لیا؟ چلو فیر روٹی کھائیے، ہیں؟ بکرے دے نال نال لال لال ٹماٹر وی بنائے۔ لال لال ٹماٹر وی پائے؟ چل میں اس طرح کرنا، روٹی کھا کے نا فیر منجیاں سدھیاں کری تے سون دی تیاری کردے آں۔ ماشاءاللہ جی، ساڈا بکرے دا سالن جیہڑا نا تیار ہو گیا۔ تہاڈے نال وی انشاءاللہ شیئر کردے آں اور کھانے چ کی کی چیزاں اوہ وی تہاڈے نال انشاءاللہ شیئر کراں گے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی، بکرا کیسا پکیا، ایسا زبردست، منہ چ آ گیا تہاڈے پانی، ہے نا۔ اسی جیہڑا نا سبز مرچ، ٹماٹر تے پیاز جیہڑا نا شوق نال کھانے آں فرائی کر کے، تے اسی ایہنوں کہنے آں بکرے دا نام دتا اے، بکرے دا گوشت۔ تے ایہہ ساڈا فیورٹ ڈش اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جی بسم اللہ، آ جاؤ، آ جاؤ میرے بھین بھائی، بسم اللہ کریے، کھانا کھائیے مزے نال۔ کنا زبردست کھانا پکیا۔ شکر الحمدللہ جی، بکرے دا گوشت آ گیا اے تے نال ہو گیا جی مٹھیاں سیویاں رنگ برنگیاں۔ تے باقی تے ختم ہو گیا، لاسٹ اینڈ والا رہ گیا جیہڑا اپنے بھین بھراواں نوں دکھا رہی جی۔ بسم اللہ، ہن ایہدے تے وی آ جاؤ مٹھے مٹھے تے۔ نال جی بند گوبھی، کھیرا تے ٹماٹر دا سلاد وی اے۔ نمک پیا کول مقدس؟ نہیں، نمک یاد کوئی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چلو جی ماشاءاللہ، ہن جی کردے آں بسم اللہ کھانے دی۔ تے ویسے اج موسم بڑا پیارا ہیگا۔ جیہڑی اوہ ژالہ باری ہوئی نا ادھر، پیڑے گرے، پیڑے۔ اسلام آباد۔ اسلام آباد، اوہدی وجہ توں موسم اج ٹھنڈا اے رات دا۔ ہاں، میں تہانوں دساں کہ میں نا اسلام آباد دی نا ویڈیو ویکھی، ایڈے ایڈے گڑے ڈگے ڈگے۔ نہیں، اوتھے گڑے شیشے وی ٹٹ گئے، کم جیہڑے گھراں چ باریاں۔ دسو، سدھی سدھی گل اے، ساڈے گناہواں دی سزا اے۔ اللہ پاک معاف کرے، استغفار کرنا چاہیدا اے اللہ نوں، ہر ٹائم بندے نوں استغفار کرنا چاہیدا اے۔ راولپنڈی تے اسلام آباد۔ ہاں۔ دو جگہ۔ چلو اللہ خیر کرے، اللہ سب نوں، ساریاں نوں معاف کرے، ساڈے ملک دی اللہ پاک حفاظت کرے۔ آمین۔ اور سانوں سارے مسلماناں نوں اللہ پاک نیک اور سدھے رستے تے چلائے۔ آمین ثم آمین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی، ہوا وی بہت پیاری چلن ڈئی اے اور مزیدار ماشاءاللہ جی کھانا، شکر الحمدللہ۔ ٹھیک اے؟ ایہہ دھو لئیاں کیناں؟ ڈبے دھو لئے، بوتلاں؟ ہاں جی۔ پانی والی۔ لے، آہ ساریاں وی ویہلیاں پئیاں۔ میں تاں کیونکہ اک ادھی ویہلی نہیں، ساریاں ہی ویہلیاں ہوئیاں پانی دی۔ توں اس طرح کر نا، آہ بوتلاں مینوں پھڑائی تے میں پانی پائی جانا۔ ادھروں، اوہ پھڑا مینوں۔ جنت گل، ماشاءاللہ، جنت گل، جنت گل، جنت گل۔ ہاں جی۔ الحمدللہ جی، رات دا کھانا شانا کھا لیا وا تے موسم وی نا خراب نظر آ رہیا تے اسی فل تیاری دے وچ بیٹھے آں۔ تے دساں چارپائیاں میں رکھ لئیاں، مچھردانیاں لگان لگی آں۔ تے تہانوں پتہ کہ اگلے دن جدوں اسی باہر سوئے سی نا، تے 2 گھنٹے سانوں بڑی مشکل دے نال اسی کڈھے۔ تے مچھراں نے میرا تے برا حال کر دتا سی۔ ایداں مچھر نے، بازو میرے سج گئے سیگے۔ تے مچھر میرے کن چ آ کے کہندا کہ پکھے نوں میں کچھ نہیں جاندا، میں آپ ہیلی کاپٹر ہاں۔ کی آں؟ ہیلی کاپٹر ہاں میں۔ اچھا، مچھر آہندا میں پکھے نوں جاندا، میں آپ ہیلی کاپٹر ہاں، میں پکھے نوں وی چک کے کی ہاں؟ Heli copter. Heli copter, چنگا رگڑ کے کہیا۔ چلو، اج ان کا مچھر نوں کہیں کہ اج ہیلی کاپٹر توں وی کوئی اتے جہاز ہے تاں اوہ وی بن جا۔ ہیلی کاپٹر دا نا، مچھراں والا دا انتظام کیتا میں۔ ہن ایہدے چ دیکھدی ہاں کی حساب۔ ایہدے چ کچھ نہیں ہوندا، انشاءاللہ تعالیٰ سوہنی نیند آئے گی۔ پر پھڑنا اکو منجی دے اتے ہی کر۔ ایتھے دیکھ نا، ایہہ پوری منجی جیڈی ہیگی۔ پٹھاناں کول میں دیکھیا، اوہناں کول نکیاں پئیاں سی۔ ایہہ پوری منجی جیڈی اچی ہیگی۔ کی خیال ہے؟ ایس منجی تے میں سوں جانا، ایہدے تے، تے ایہدے توں جنت سوں جاؤ۔ ایس پاسے جی بدلی بڑی چمک رہی ہے، ہو سکدا ہے کہ بارش راتیں آ جاوے، کیونکہ اسی اپنا انتظام کر لیا تے آسمان بالکل بدلاں نال بھریا ہویا۔ ویکھو تسی، کوئی تہانوں تارا، چاند، کوئی چیز نظر نہیں آ رہی ہووے گی۔ چادر لے آندی؟ ایہہ کی ہے؟ اچھا، ایتھے وچ رکھ دے، صحیح ہے۔ جنت گل نوں لیا۔ اج ماشاءاللہ جنت گل سکون نال سوے گی، راتیں پھسلے گی نہیں۔ آکڑاں بھندی ہے گرمی دی وجہ توں، کیونکہ اگے اگے مزید گرمی آ جانی تے انشاءاللہ تعالیٰ نا اللہ پاک دی رحمت نال کوئی کولر دا انتظام کرنے آں یا کوئی پکھا پکا ٹھنڈا ٹھنڈا کراں گے۔ او ہو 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 ہو، ستی ہے۔ ماشاءاللہ جنت گل، تیرے لیے مچھردانی لے آیا ہوں میں۔ جنت گل، تیرے لیے مچھردانی لے آیا ہوں میں۔ پا کے دیکھ رہے ہیں کداں لگدی۔ واہ جی واہ، واہ جی واہ۔ اللہ دی نویں چھاں بن گئی اللہ پاک دی۔ ستی ویکھ کداں، سر ایہدا سدھا کر۔ خرگوش طرح۔ ویکھ سر کدھر پا لیا اس۔ اج دے ولاگ دا ایتھے اینڈ کردے آں۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آئے گا تے ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی ضرور شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے، اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ، اللہ نگہبان۔ مقدس، اٹھ اٹھ، بارش شروع ہو گئی۔ اٹھ اٹھ اٹھ، بارش ہو گئی شروع، اٹھ اٹھ، شاباش۔ لو جی، آہ دیکھو کنے کنے موٹی موٹی کنیاں گر رہیاں، اللہ پاک خیر کرے۔ چھیتی کر، کڑی نوں اندر لے جا، بارش نہیں صحیح کڑی واسطے۔ میں رنگیلی اندر کھڑی کر لواں۔ آہ کرسیاں جیہڑیاں ایتھے الٹیاں کر دینا۔ چنگے بھلے ستے پئے سے جی، اچانک بارش شروع ہو گئی تے۔